بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، پاکستان خوش نصیب ملک ہے۔ ایتھے نوجوان دی تعداد 60% توں زیادہ ہے۔ جد کسے ملک دے وسنیکاں وچ اوہناں لوکاں دی گنتی ودھ ہووے جیہڑے جسمانی طور اتے مضبوط تے سوچن سمجھن دی صلاحیت توں مالا مال ہون، تے فیر اس ملک نوں ترقی لئی درست سمت دسن والے لیڈر دی لوڑ ہوندی ہے۔ پاکستان دا جو محل وقوع ہے تے آل دوالے جیویں ایہدے دشمناں دی گنتی تے منافقاں دی تعداد وی گھٹ نہیں، اس ریاست نوں اجیہی لیڈرشپ دی لوڑ ہے جیہڑی معاملات نوں سمجھن دا فہم رکھن دے نال نال ویلے سر درست فیصلے کرن دی جتی رکھے۔ اجوکے ویلے دنیا پاکستان دی اہمیت نوں تسلیم کر رہی ہے تے ایہدی طاقت نوں وی من رہی ہے۔ ایہدی وجہ ساڈی فوجی قیادت تے اوہدے نال نال سیاسی لیڈرشپ دا ہم خیال ہو کے ریاست نوں اگانہہ ودھانا ہے۔ سانوں اپنے سرکاراں دے حوالے نال سو قسم دے تحفظات ہون گے، شکوے شکایتاں وی ہون گیاں تے اسی اس سسٹم توں ناخوش وی ہوواں گے، پر ایہہ نہیں آکھ سکدے کہ موجودہ سرکار نے پاکستان نوں ترقی دی راہ پاؤن وچ کسے قسم دی غفلت دا اظہار کیتا یا فیر اوہنے خارجہ امور دے عالمی محاذ اتے دشمن کولوں ہار من لئی۔ میں چونکہ کتابی گلاں دی تھاویں عملی تجربے دا قائل ہاں، سو زمینی حقائق ایہو نیں کہ مرکز وچ حکومت ہووے یا فیر صوبائی سرکار، دوواں تھاواں اتے نواز لیگ سرخرو وہالے دے رہی ہے۔ جیویں میں شروع وچ گل کیتی کہ جس ریاست دی آبادی دا وڈا حصہ نوجواناں تے مشتمل ہووے، اوہنوں ترقی توں کوئی نہیں ڈک سکدا۔ اس ویلے پنجاب سرکار اسے بنیادی نکتے تے فوکس کر کے ترقی دی منزل ول سفر کر رہی ہے۔ نوجواناں دی تعلیم دے نال نال تربیت لئی اجیہی منصوبہ بندی کیتی جا رہی ہے جیہڑی پڑھیالاں نوں ہتھاں وچ ڈگریاں دے کے نوکریاں لبھن دی ترغیب دین دی بجائے اپنے پیراں اتے آپ کھلون دی تحریک بندی ہے۔ فی زمانہ ایہہ گل چنگی طرح سمجھ لینی چاہیدی ہے کہ کوئی وی سرکار اینا بھار نہیں چک سکدی کہ ہر سال اعلیٰ ڈگریاں حاصل کرن والے لکھاں نوجواناں نوں سرکاری محکمیاں وچ روزگار دے سکے۔ ایہہ اوہ محکمے نیں جیہڑے پہلے ہی خسارے جا رہے نیں۔ ریلوے ہووے، سٹیل مل یا اجیہے دوجے وڈے ادارے جیہڑے ہر سال ملکی معیشت لئی ارباں روپے دے خسارے دا سبب بندے نیں۔ اجیہے اداریاں وچ مزید نوکریاں پیدا کرنا ناممکن ہے۔ ایہو وجہ ہے کہ ساڈی پنجاب سرکار نوجواناں لئی اجیہے مواقع پیدا کر رہی ہے جیہدے نال اوہ اپنے روزگار دے اسباب آپ پیدا کر سکن۔ اوہناں نوں اجیہے کورسز کرائے جا رہے نیں جنہاں دی عالمی منڈی وچ مانگ ہے۔ اوہ ہنر سکھائے جا رہے نیں جنہاں مگروں اپنے ملک یا ملکوں باہر جا کے اوہ چنگا پیسہ کمان دے قابل ہو سکدے نیں۔ ایہہ سب پنجاب حکومت دا اجیہا کم ہے جیہدے نتیجے آؤن والے ویلے وچ بے روزگاری دے تھلے آؤندے گراف دی صورت وچ وہالی دین گے۔ میں سمجھدا ہاں کہ مریم نواز ہوراں نوں اس حصے وچ سرکاری سکولاں توں لے کے کالجاں تیکر بھرپور توجہ دین دی لوڑ ہے۔ اک ایہو جیہا نظام تعلیم متعارف کرایا جائے جیہدے وچ پڑھیال شروع دن توں اپنے مستقبل دے خاکے وچ رنگ بھرنا شروع کر دیون۔ ہن روایتی تعلیم دا زمانہ جا رہیا ہے۔ بالاں نوں علم دے نال نال ہنر دی اجیہی لوڑ ہے جیہڑی اوہناں نوں چلدے زمانے وچ معاشی مسائل نال لڑن دی ہمت تے حوصلہ دیوے۔ یورپ وچ اج توں بہت سال پہلاں ایہہ طریقہ کار متعارف کرا دتا گیا سی کہ جیہڑا بچہ سکولے جائے، اساتذہ اوہدے رجحان دا جائزہ لے کے نفسیاتی پرکھ پرچول کرن مگروں اوہدے مستقبل دی راہ دا تعین کرن۔ ایہو وجہ ہے کہ جدید نصاب دے نال نال اس طریقہ تعلیم نے اوہناں ملکاں نوں گھٹ ویلے وچ ترقی دی اس منزل تک اپڑایا جیہدی راہ لبھدیاں سانوں 78 ورھے بیت گئے نیں۔ ہن پنجاب سرکار ولوں جیہڑا آن لائن کمپیوٹر کورسز کرواؤن دا سلسلہ شروع کیتا گیا ہے، ساڈی سرکار نوں ایہہ بہت پہلاں شروع کر دینا چاہیدا سی۔ چلو، دیر آید درست آید۔ مریم نواز ہی سہی جنہاں اس بارے سوچیا تے فیر ایہدے اتے عمل وی کر وکھایا۔ ہن ہزاراں طالب علم I T دی آن لائن تربیت لے کے اپنی حیاتی دیاں اوکڑاں سوکھیاں کرن دی راہ ٹر رہے نیں۔ ایہہ اوہ سفر ہے جیہدی منزل یقینی طور اتے معاشی خوشحالی تے ملکی ترقی دا حوالہ بنے گی۔ ایہدے نال نال میں ایہہ وی آکھاں گا کہ بالاں نوں صرف اوہناں دی ماں بولی وچ تعلیم حاصل کرن دیو تے ایہدے نال اس زبان وچ جیہڑی بین الاقوامی زبان ہے، مطلب یا تے پنجابی بولی وچ گل بات کیتی جائے، پڑھیالاں نوں سمجھایا جائے، جد کہ نصاب اردو دی بجائے انگریزی زبان وچ منتقل کر دتا جائے۔ میری اس گل دا ہرگز ایہہ مطلب نہ جانو کہ میں آکھ رہیا ہاں کہ پنجابی بولی نصاب دا ذریعہ نہیں بن سکدی۔ پنجابی بولی نوں نصاب دا ذریعہ ضرور بنایا جائے، پر اجوکے ویلے وچ جیکر اسی یورپ، جرمنی یا اوہناں طاقتور قوماں ول ویکھنا ہے، اوہناں دی ٹیکنالوجی توں فائدہ چکنا ہے، تے فیر ضروری ہے کہ اسی اوہناں دی بولی سکھ کے اوہناں دی ٹیکنالوجی وچ اپنے بچیاں نوں تعلیم دئیے، تاں جے اسی اینے جوگے ہو جائیے کہ کل نوں جاپان، فرانس یا دوجے ترقی یافتہ ملکاں وانگر ایہہ سارا نصاب اپنی بولی چ پڑھا سکیے۔ اسی جیہڑا رولا اردو والا پا چھڈیا، ایہہ ساڈی ترقی دی راہ وچ وڈی رکاوٹ اے۔ مطلب، جس پنجابی بچے نے اپنی ماں بولی مگروں اردو پڑھ کے اوہدی گرامر سکھنی اے، فیر اوہنے ایسے بولی وچ نصاب پڑھنا اے تے اخیر 10 جماعتاں پاس کرن مگروں اصل تعلیم حاصل کرن لئی اوہنوں فیر انگریزی دا سہارا لینا پینا اے۔ تے فیر بیلیو، ایہہ ساڈے بچیاں دی راہ چ سب توں وڈی اوکڑ تے رکاوٹ اے۔ تسی بالاں نوں اردو دی تھاویں پنجابی تے انگریزی وچ تعلیم دیو۔ اوہ انگریزی دے چنگی طرح جانو ہون گے، تاں ہی ترقی یافتہ ملکاں دا جدید نصاب پڑھن جوگے ہو سکن گے۔ میں مریم نواز ہوراں نوں اس حصے چ گزارش کردا ہاں کہ ساڈیاں قومی زباناں پنجابی، سندھی، پشتو، بلوچی تے دوجیاں اجیہیاں زباناں تے یا فیر انگریزی بولی، جیکر ساڈے پڑھیار اس راہ ٹر پئے تاں اوہناں دا مستقبل روشن تے رستے آسان ہو جان گے۔ تسی غور کرو، جد اسی سرکاری سکولاں دا نصاب ویکھدے ہاں تے جتھے اوہدے وچ بہت ساریاں کمیاں نیں، اوتھے اک وڈی کمی ایہہ وے کہ اوہ نصاب اردو چ پڑھایا جا رہیا اے۔ اردو پڑھن والے بال جدوں 11ویں جماعت وچ جاندے نیں تے اکدم ایہہ سب کجھ انگریزی منتقل ہو جاندا اے، فیر اوہدیاں اوکڑاں بہت ودھ جاندیاں نیں۔ بہرحال، سانوں چنگے دی امید کر کے پنجاب حکومت دے ایہناں فیصلیاں دی سراہنا کرنی چاہیدی اے، جیہڑے اوہ ملک دی آبادی دے وڈے حصے دا مستقبل روشن کرن لئی کر رہی اے۔ اخیر اتے میں اپنی نویں نسل نوں آکھاں گا کہ بچیو، تہاڈے نال ہی ساڈی ریاست نے ترقی کرنی اے۔ تہاڈا ویلا بہت قیمتی اے، ایہنوں ضائع نہ کرو۔ جدید ٹیکنالوجی دا فائدہ چکو، اوہ سبق سکھو جیہڑا تہانوں ترقی دی راہ پائے۔ اس منزل دا انتخاب کرو جتھے اپڑ کے تسی اپنی فیملی تے ملک لئی اہم کردار ادا کر سکو۔ جدید ٹیکنالوجی کسے دی جاگیر نہیں، بلکہ ایہہ ہر اس بندے دی ملکیت اے جیہڑا محنت تے لگن نال ایہنوں حاصل کرے گا۔ ہن ساڈی پنجاب سرکار وی تہاڈے لئی آسانیاں پیدا کر رہی اے۔ ہن تہاڈے اتے منحصر اے کہ تسی اپنے ملک دی ترقی لئی کیویں دن رات اک کر کے اس ٹیکنالوجی توں فائدہ چکدے ہو۔ اج لئی اینا ہی۔ اس دعا نال اجازت دیو کہ رب سوہنا ساڈے پیارے ملک نوں ترقی دیوے، کامیابی دیوے تے ہمیشہ ایہنوں اپنی رحمتاں تے برکتاں دی چھاں وچ رکھے۔ اجازت دیو، فیر ملاں گے۔ رب راکھا۔